گلیاں اتار دے طالب علم محمد ثاقب ارشد نو دعوت دینا کہ آن اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرن۔ استاد محترم مولانا حافظ عبدالخالق صاحب صاحب نو میں دعوت دینا کہ وہ اسٹیج تے تشریف لے آن۔ تشریف لے آنے نے محمد ثاقب بن محمد ارشد مرکز امام بخاری گلیاں اتار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدا چھڑ کے تو قبراتے نظر اپنا جھکایا کر، جنہیں تینوں پیدا کیتا اندھی تے شرم کایا کر۔ او مالک جہانا دا زمین تے آسمان دا، او مالک جہانا دا زمین تے آسمان دا، جنات تے انسان دا انہوں ارضاں سنایا کر۔ خدا چھڑ کے تو قبراتے نظر اپنا جھکایا کر، جنہیں تینوں پیدا کیتا اندھی تے شرم کھایا کر۔ ولی نہیں چوڑیاں باندھے وہ گاندے، وہ گیت نہیں گاندے، ولی قرآن پڑھ دینے تمہیں سنیا سنایا کر۔ ولی نہیں چوڑیاں باندھے وہ گاندے، وہ گیت نہیں گاندے، ولی قرآن پڑھ دینے تمہیں سنیا سنایا کر۔ خدا چھڑ کے تو قبراتے نظر اپنا جھکایا کر، جنہیں تینوں پیدا کیتا اندھی تے شرم کھایا کر۔ صحابہ نے ولی سارے نبی دیاں اکھیاں دے تارے، صحابہ نے ولی سارے نبی دیاں اکھیاں دے تارے، کہندے نے قرآن دے پارے، کہندے نے قرآن دے پارے، انہاں تے عمل کمایا کر۔ خدا چھڑ کے تو قبراتے، خدا چھڑ کے تو قبراتے نظر اپنا جھکایا کر، جنہیں تینوں پیدا کیتا اندھی تے شرم کھایا کر، اندھی تے شرم کھایا کر۔ السلام